ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى. يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. رب يسر ولا تؤسر وتمم بالخير وبك أستعين. أما بعد فأعوذ بالله السميع العليم بوجهه الكريم وسلطان القديم من الشيطان الرجيم ومن همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. जुमला किस्म दी हमद सना
تعریف و پاکیزگی بڑائی کبریائی دلائق صرف اللہ عز و جل جل جلالہ وحدہ لا شریک دی ذات ہے، جو ہمیشہ تو ہے ہمیشہ رہے گا، جو قائم ہے قائم رکھن والا ہے، جو زندہ ہے زندہ رکھن والا ہے، جس دے سوا کوئی عبادت دے لائق نہیں ہے، وہ ہمیشہ زندہ ہے قائم ہے، اس نو نیند تک نہیں آندی، نیند تے دور دی بات اس نو اونگ بھی نہیں آندی۔ حمد و ثنا تو بعد ہما قسم دے درود و سلام آمنہ دلال صاحب شرف و کمال جناب محمد جمال صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہون، جس نو اللہ صاحب نے علم نشرح دا سینہ دے کے وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ دی کمر دے کے وَالضُّحَا دا مکھڑا دے کے وَاللیل دیاں زلفاں دے نال نواز کے خاتم النبیین دا تاج پہنا کے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم دی عظمت دے کے وَرَفَعْنَا لَكَ ذِکْرَکَ دا مقام دے کے اس دنیا تے مبعوث فرمایا۔ اور جس پیغمبر نے اللہ دی کلام نو اس کائنات تے پڑھیا ہی نہیں بلکہ پڑھن دا حق ادا کر دیتا، کتاب حکمہ سکھلائی نہیں بلکہ سکھاون دا حق ادا کر دیتا۔ مختصر حمد و صلاۃ تو بعد عزیزان من، برادران ملت، عزیز نوجوان ساتھیوں، بزرگوں، دوستوں، ایمانی روحانی ماؤں بہنوں بیٹیوں، آج دے اس جمعۃ المبارک دے عظیم خطبے دے وچ اللہ الرحمن دے دوسرے اسم گرامی رحیم رحمان اور تیسرے رحیم
دے فضائل، مناقب، اہمیت، ضرورت بیان کرنی ہے تو پھر بسم اللہ الرحمن الرحیم دی تفسیر، تشریح آج مکمل کرن دی کوشش کرنی ہے۔ انشاءاللہ اتلا جمعہ الحمدللہ رب العالمین اس آیت تے بیان کریں گے۔ اللہ پاک شرح صدر دے نال بیان کرن دی، توانو پیار محبت دے نال سنن دی، اور پھر اللہ آپا ساریاں نو اس تے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ تو حضرات، سورہ فاتحہ شروع کرن تو پہلے بندہ پڑھتا ہے بسم اللہ الرحمن الرحیم۔ اس دا ترجمہ تسی سماعت فرمایا ہے، اور اس میں اللہ دی جلالت، قوت، فوائد و ثمرات میں گزشتہ جمعۃ المبارک دے خطبے وچ عرض کر چکیا۔ تو بسم اللہ شریف دے اندر جو اللہ دا دوسرا اسم گرامی ہے وہ ہے رحمان۔ وہ کی ہے؟ رحمان۔ اے رحمان اللہ دا ایسا اسم، ایسا نام صفاتی ہے کہ باقی جتنے بھی اللہ دے صفاتی نام نے انہاں ساریاں دے وچوں اے اپنے معنی دے حساب دے نال، اپنی وسعت دے حساب دے نال منفرد مقام رکھدا ہے، اور اے باقی سب صفاتی نامہ دے وچوں اللہ نو محبوب ترین نام ہے۔ کیڑا؟ رحمان۔ جس طرح کسے بندے دا نام عبداللہ ہوئے، انہوں تسی اللہ نہیں کہہ سکتے، عبداللہ ہی کہو گے۔ ایویں اگر کسے بندے دا نام عبد الرحمان ہوئے تو انہوں حق اللہ تسی رحمان بھی نہیں کہہ سکتے، کیونکہ اللہ دا اسم گرامی جو اللہ ہے، اس تو بعد اگر محبوب ترین نام اللہ نو ہے تو او رحمان ہے۔ رحمان را، ہا، میم ایندے وچوں ہے، رحم وچوں، اور ایندے وچ اللہ دی رحمانیت، اللہ دا کرم، اللہ دا فضل، اللہ دی رحمت بے حد و حساب ہے۔ رحمان ویکھیے اللہ کڈا ساڈے تے مہربان ہے کہ اللہ پاک نے نا اپنے بندیاں نو دسن واسطے اپنے محبوب تے قرآن نازل کیتا، تے کی فرمایا؟ الرحمن علم القرآن خلق الانسان
علمہ البیان، او بڑا مہربان ہے. کنا مہربان؟ انہیں توانوں اپنی کتاب عطا کر دیتی ہے، انہیں توانوں اپنا کلام دے دیتا ہے. اس جملے دے اندر اگر تسی سوچو کہ اللہ ذوالجلال نے ایک سمندر نہیں سارے سمندر کوزہ دے وچ بند کر دیتے نے کہ میں رحمان ہاں، ایڈا مہربان کہ میں تانوں اپنی ہدایت دا خزانہ، میں تانوں اپنی ہدایت دا گنج، میں تانوں اپنی ہدایت دا سارا جہان جو کہ میرے خزانیاں دے وچ قیمتی خزانہ ہدایت دا ہے، او بصورت قرآن میں تانوں عطا کر دیتا ہے. میں اتنا بڑا مہربان، اللہ اتنا رحمان کہ اللہ کل کتنے خزانے نے بے تحاشا، جنہاں دا کوئی شمار نہیں. سونے دے خزانے، چاندی دے خزانے، یاقوت مرجان دے خزانے، کئی قسمہ دے، کئی جہانہ دے، کئی خزانے. اللہ فرماتے نے کہ انہاں سارے خزانیاں دے وچوں جو مہنگا ترین خزانہ ہے وہ ہے میری ہدایت، اور جس نے ذریعے میں ہدایت دینا وہ ہے میرا قرآن. اور اے آدم دے بیٹے، اے میرے محمد کریم دے امتی صلی اللہ علیہ وسلم، میں تیرے تے اتنا مہربان ہو گیا کہ میں وہ سارا دا سارا چک کے تیری جھولی وچ پا لیتا. نہیں سمجھے؟ الرحمن علم القرآن، کہ اساں تو انو قرآن سکھا دیتا، قرآن دی تعلیم دے دیتی. اللہ ایڈا مہربان ہے. رحمان دے وچ اتنا مبالغہ ہے، اتنی زیادتی ہے کہ جڑا منے انہوں میں کھلاوے، جڑا اللہ نو ایک مند ہے انہوں میں دے وے، جڑا او دی ذات تے یقین رکھ دے انہوں میں کھلاوے پلاوے، بلکہ ان دی پرورش کرے. جو جو چیز دی اس نو ضرورت ہے وقت تے مہیا کرے، اس نو رحمان آخدے نے، اس نو رحمان آخدے نے. رحمت دا او دریا، او سمندر جڑا روانی دے نال نہ چلے بلکہ چھلے مارے، موجہ نال چلے، کنارے باہر ہو جائے، جس دا کوئی سمندر، جس دا کوئی کنارہ نہ ہوئے، اس رحمت دے سمندر نو رحمان آخدے نے. اور جس طرح اللہ دا اسم ذات اللہ ہے، کائنات دے وچ کسی نے اپنے آپ نو اللہ نہیں کہلوایا، بھائی نہیں، اللہ دا اسم صرف رحمان اللہ نو اتنا پسند ہے. کائنات دے وچ بڑے بڑے ظالم جابر، بڑے بڑے حکمران آئے، مگر کسی نے اپنے آپ نو رحمان بھی نہیں کہلوایا. اور اس رحمان دے اسم دے اندر طاقت کتنی ہے. اس رحمان دے اسم دے وچ
قوت کتنی ہے تسی اندازہ لگا نہیں سکتے۔ دن رات اللہ دی بغاوت دے وچ زندگی گزارن والا پھر بھی اس دی زمین تے چل رہا ہے، اس دی آسمان دے نیچے زندگی گزار رہا ہے، اس دی نعمتاں کھادی جا رہا ہے اور اس دی بغاوت کیتی جا رہا ہے۔ یہ سارا کچھ اس دا بغاوت دا، اس دا گناہ دا، اس دا سرکشی دا منظر ویکھ کے بھی صبر کیتی جا رہا ہے۔ اس نو رحمان آخدے نے۔ رحمان اس کی کتنی قوت ہے۔ نبی محترم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے کہ ایک نبی ہے، اس نبی دا نام شمویل ہے۔ کی نام ہے؟ شمویل۔ ایک روایت وچ شمعون ہے یا شمویل ہے، نبی دا نام ہے۔ اے نبی اپنی قوم نو اللہ دی دعوت توحید دی دے رہا ہے۔ یاد رکھو جتنے بھی نبی آئے نے سارے نے ایک ہی دعوت دیتی ہے، اور وہ دعوت لا الہ الا اللہ۔ جتنے بھی نبی آئے ہر نبی نے اپنی قوم نو کیڑی دعوت دیتی؟ لا الہ الا اللہ، یا قوم اعبدوا اللہ، یا قوم اعبدوا اللہ۔ ہر نبی نے کہا یا قوم اعبدوا اللہ، اے میری قوم اللہ دی عبادت کر لو۔ قولوا لا الہ الا اللہ، تے اپنی زبان دے نال کہو لا الہ الا اللہ۔ اے نبی اے بھی اپنی قوم نو دعوت دے رہے ہیں، اے میری قوم کہو لا الہ الا اللہ، مگر قوم نہیں مندی۔ اے دن رات محنت کردہ، دن رات تبلیغ کردہ، اندی قوم مندی نہیں ہے۔ تے اے نبی پیشہ کی کردہ، اندہ کاروبار کیے، اندہ کم کیے۔ ایک گھوڑا لیا ہے اور اس گھوڑے دے اتے سواریاں دا کم کردہ، نالے تبلیغ کردہ، سواری نو پچھے بٹھا کے نالے سواریاں دا کم کردہ۔ اللہ اکبر اللہ اکبر۔ ایک دن اپنے اڈے تے کھڑا ہے نا، ادھر ایک آدمی آیا، آ کر کے کہندا ہے میں فلان جگہ تے جانا ہے، کیا میں نو اتھے چھوڑ کے آویں گا؟ اللہ دا نبی کی کہندا ہے؟ اللہ دا نبی فرماتا ہے میں کام ہی ایہو کرنا وا، میں تو انو چھوڑ کے آواں گا۔ جناب اجرت مک گئی ہے، کرایہ مک گیا ہے، اتنا کرایہ دیواں گا، اتنے تے اتفاق ہو گیا ہے۔ جس وقت اس جگہ تے پہنچیا نبی اس سواری نو لے کے، تے او سواری بول کے کی کہندی ہے؟ آندی ہے اجے میرا مقاب نہیں آیا، جیڑا آ راستہ جنگل نو جا رہے ہیں نا، اس راستے تے میں نو جنگل دے اگلے حصے تے چھوڑ کر کے آنا ہوئے گا۔ نبی اللہ دا کی کہندا ہے؟ آندہ اس راستے تو میں واقف نہیں ہاں، اس واسطے کر کے میں جانا نہیں ہے۔ او آندہ جتنا مرضی کرایہ لے لے، منہ منگی اجرت لے لے، مگر میں نو اوتھے ڈاٹا ضروری کام ہے، میں اوتھے ضرور بار ضرور جانا ہے۔ کی ہویا اگر تو راستے دا واقف نہیں ہے،
मैं तेरे रास्ते दा वाकिफ हां ना, मेरे ते इतमाद करना, मैं तेनू उत्थे छोड़ देवांगा। फिर तू एक बारी चला गयो, रास्ता वेख लवेगा, तू फिर वापस आ जाना। अल्लाहु अकबर। इस नबी नू मुतमिन कर ले आए ना, ते नाल लैके टुर पिया। जिस वक्त जंगल शुरू होया, जंगल दे दरमियान विच पहुंचदा है ना, ते कहंदा घोड़े नू इस तरफ मोड़ दिता जाए, घोड़ा उस तरफ मोड़ दिता गया है ना। अगे की वेदा है, खाइया बनिया ने, नीवे उच्चे टोए टिब्बे ने, खाइया बनिया ने, साइडां ते चार चुफेरे घना जंगल है, बंदे दी जात तक उथे कोई नहीं, उथे और इंसान भी उन्हां दोवां तो इलावा कोई नहीं। ते की कहंदा, आंदा इत्थे मैनू उतार दे, घोड़ा डक दे। अल्लाह दे नबी शमवील ने घोड़ा डक दिता। ओए आराम नाल बने। अल्लाह दे नबी ने घोड़ा डक दिता। अल्लाहु अकबर कबीरा। ते ओ थल्ले उतरे, थल्ले उतर करके ते घोड़े दी लगाम नू पकड़ लेंदा, ते आंदा नीचे उतर तुवें, आंदा मैनू किराया दो, आंदा किराया देना, नीचे उतर। जिसले नीचे उतरिया, ओने हाथ पैर बन दिते, ते तलवार कढ़ लई, तलवार कढ़ लई, ते आंदा दस तेनू कौन बचाएगा। हाय हाय। वो आंदा पैसे भी ले ले, जेड़ा मैनू किराया दिता ही वो भी ले ले, जेड़ा मैं सुबह तो लाके हुण तक कमाया है वो भी ले ले। आ मेरे रस्से खोल दे, मैनू इजाजत दे दे, आ घोड़ा भी ले ले। अल्लाह अकबर। ते ओ अगू पता है की कहंदा, आंदा पैसे भी मेरे ने, ते घोड़ा भी मेरा ही है। तू अपनी जान दी फिक्र कर, जान दी फिक्र कर। अल्लाह अकबर कबीरा। ते उस वक्त उस अल्लाह दे नबी ने अपना सर तले झुका करके ते पता की पढ़िया सी, अल्लाह अकबर कबीरा। मेरे भाई तेरे ते भी औखा वेला आ जाए, तेरे ते भी कोई मुसीबत का वक्त आ जाए, तेरे ते भी कोई एहो जी घड़ी आ जाए कि किसे पासे निकलन का रास्ता नजर ना आंदा होए, ते तू भी अपना सर झुका लिया कर, अपना सर सजदे विच रख लिया कर, ते ए पढ़िया कर जड़ा उस नबी ने पढ़िया है। मेरे नबी फरमाते ने तुसी पढ़ना होएगा, तुहाडियां मुश्किलां हल करना ओदा काम होएगा। अल्लाहु अकबर कबीरा। नबी सर नीचे झुका करके ते ओदे तू दे नियाज हो करके ते पता की पढ़दा है, आंदा या रहमानो अगिसनी। की पढ़दा है, या रहमानो अगिसनी, या रहमानो अगिसनी। नबी की पढ़दा, या रहमानो अगिसनी, ऐ मेहरबाना दे मेहरबान, ऐ नहायत ज्यादा वसी रहमत दे मालिक, मेरी मदद फरमाओ। अगिसनी, मेरी फरियाद सुन, मेरे मसले नु हल कर, मैनू इस जालिम दे कोलों बचा ले। अल्लाह तेरे सिवा कोई रहमान नहीं है। अल्लाह अकबर कबीरा। जिसले उन्हें एक बारी पढ़े ना, या रहमानो अगिसनी, इतने दे अंदर ओदी चीखदार आवाज गरजी ते आंदा ऊपर कर सर, तलवार कड़ के इंज करके उलेरदा, मारन की कोशिश करदा,
اللہ اکبر کبیرہ مارن دی کوشش کردا ہے، حاطف غیبی آواز آئی، غیب تو آواز آئی، لا تقتل، اینو نہ مار، اینو قتل نہ کر۔ بڑا حیران ہویا، اندر میرے تو علاوہ اور ہے کوئی نہیں، تے مینوں کون ہے روکن والا؟ انج پچھو ویکھدا، اگے ویکھدا، سجے ویکھدا، کھبے ویکھدا، کوئی چیز نظر نہیں آئی، تے اتنے دے اندر او پھر تلوار نو اٹھاندا ہے، انج کر کے مارن دی کوشش کردا ہے، پھر آواز آندی ہے مت مار، مت قتل کر۔ او پھر ویکھدا بندہ نظر نہیں آندا، کوئی چیز نظر نہیں آندی، پھر تلوار اٹھاندا ہے، تیسری بار قتل کرن دا ارادہ ہی کردا ہے، تے پہلے دوواں آوازاں دی نسبت اچھی آواز بھی آئی ہے، قدماں دی آہٹ بھی آئی، نہ مار، مت قتل کر، مت خون کر، نہ شہید کر۔ اللہ اکبر، تے انج کر کے مگرو ویندا ایک گھڑ سوار ہے، نیچے اتردا، او دا ہاتھ پکڑدا، او دی تلوار دے نال او دا خاتمہ کر دیندا، اونوں قتل کر دیندا، واصل جہنم کر دیندا، تے پھر اس دیاں رسیاں کھولنیاں شروع کر دیندا۔ جس لئے رسیاں کھولیاں نا تے اوندا گھوڑا قریب کر دیندا، تے آندا جاؤ۔ او فرماندے نے میں گھوڑے تے سوار ہون تو پہلا او دے کولو پوچھ لیا کہ تو ہے کون جڑا میری مدد واسطے پہنچیا ہے؟ او آدھا جس نو تو پکارے ہے، جس نو تو رحمان منے ہے، جس نو تو رحمان سمجھے ہے، یا رحمانو اغثنی، اس رحمان نے میری ڈیوٹی لائی ہے، میں اللہ دا فرشتہ ہاں۔ یہ ہے یا رحمان دی قوت۔ اللہ اکبر، بنا لو وظیفہ، پکار لو اس نو جس دے سوا کوئی مشکل کشا نہیں ہے، جس دے سوا کوئی غوث اعظم نہیں ہے۔ اگر غوث اعظم ہے تو اللہ کی ذات ہے جس کے متعلق میرے نبی نے فرمایا کہو یا رحمان اغثنی، اے میرے اللہ میری مدد فرما، میری فریاد سن، میری فریاد سن کے پوری بھی کر۔ اللہ اکبر، یہ ہے رحمان۔ رحمان اللہ دا او وسیع عریض اس میں گرامی رحمت دینا لبریز جڑا رحمت دیا چھلا ماردا ہے، طوفان بن کے چلدا ہے، جو مندا ہے نہیں، جو مندا ہے جو نہیں مندا، سارے تے اللہ دی رحمت ہوندی ہے۔ او اس میں گرامی دی وجہ تو ہے جو اس دا نام رحمان ہے، اور دوسرا نام رحیم۔ اندہ میں نامی بے حد رحم کرن والا، رحمان دا میں نامی بڑا مہربان، رحیم دا میں نامی بڑا ہی مہربان، نہایت رحم کرن والا۔ اے رحمت کون سی رحمت ہے، اے رحمت کون سی رحمت ہے، توجہ فرمانا آخری بات، رحیم کون سی رحمت؟ اللہ اکبر، رحمان او رحمت جڑی چھلے مارے، موجہ مارے، اللہ اللہ طوفان بن جائے، بارش بن کے برسے، او ہے رحمان۔ اور رحیم او رحمت ہے جڑی دریا دی طرح کناریاں دے اندر اندر آرام دے نال چلے۔
او رحمت رحیم ہے، مفسرین نے لکھیا ہے رحمان رحمت تو مراد آپ دنیا دی رحمت ہے، اللہ ہر ایک تے رحم کر رہا ہے، جو مندا ہے کھلائی جا رہا ہے، پلائی جا رہا ہے، دیتی جا رہا ہے، جو باغی ہے کھلائی جا رہا ہے، پلائی جا رہا ہے، دیتی جا رہا ہے، جو رحمان ہویا قیامت والے دن جدن حساب کتاب ہو جائے گا، جڑی ان دی خاص رحمت ان دے بندیاں مومنہ تے ہوئے گی، مسلمانہ تے ہوئے گی، انعام یافتہ تے ہوئے گی، سلف صالحین تے ہوئے گی، جنتیاں تے ہوئے گی، او رحمت او رحیم ہے، گویا کہ اللہ دنیا تے رحمان ہے، قیامت والے دن رحیم ہوئے گا۔ جی تے جیڑا رحیم ہوئے جیڑا رحمان ہوئے انہوں کی آخدے نے اللہ آخدے نے، میں عبد کولو نہیں کہندا۔ دوسرا پارا اٹھا کے ویکھ اللہ فرما دینے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، الہکم تہاڈا الہ، الہ واحد ایک ہی اللہ ہے، تہاڈا اللہ ایک ہی اللہ ہے۔ تو انہی صفتاں کی نے هو الرحمن الرحیم، الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم، جڑا رحمان ہوئے جڑا رحیم ہوئے، رحیم ہوئے رحمان ہوئے، اس نو اللہ آخ دینے۔ اور اس واسطے کر کے کملی والے مصطفیٰ نے فرمایا کہ جڑا اللہ دا نام لے کر کے ہر کم شروع کردہ ہے پھر اندے رحمان دی وجہ تو کر کے دنیا تے اندے کم دے وچ برکت پہ جاندی ہے، رحمت ہو جاندی ہے، اندے رحیم ہون دی وجہ تو کر کے آخرت والے دن بھی اللہ اندے تے مہربان ہوئے گا۔ اللہ فرمائے گا تو دنیا تے ہر کم شروع کرن تو پہلے مینو عبادت دے لائق بھی مندہ رہے ہو، مینو مہربان بھی مندہ رہے ہو، مینو رحم کرن والا بھی مندہ رہے ہو۔ آج قیامت دا دن آ گیا ہے، تینو میری رحمت کی ضرورت پڑ گئی ہے، میں تیرے تو پیچھے نہیں ہو سکتا، کیونکہ دنیا تے تو مینو رحمان نہیں سمجھیا، رحیم نہیں سمجھیا۔ او میرے بندے آن میں تینو اپنی رحمانیت دسا، میں تینو اپنی رحمیت دسا، ذرا اٹھ میرے محمد مصطفیٰ دے نال پیچھے پیچھے جنت دے اندر داخل ہو جا۔ اللہ سانو بسم اللہ الرحمن الرحیم سمجھن دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ اتلا جمعہ سورت فاتحہ دی پہلی آیت تے ہوئے گا۔ اللہ پاک عمل دی توفیق دے وے، وما علینا الا البلاغ۔